بلے شاہ رحمت اللہ علیہ نے فرمایا اڈدیاں نو پھڑنا اڈدیاں نو تے جڑا اندر بیٹھا ہے انہوں کتاباں پڑھنا تے اپنے آپ نو پڑھیا ہی نہیں کتاباں پڑھنا تو اپنے آپ نو پڑھیا ہی نہیں بلے شاہ رحمت اللہ علیہ نے بڑی گل کیتی ہے نا بلے شاہ نو سمجھان آئیاں بھیناں تے پرجائیاں بلے شاہ تو رائیں دے ہاتھ تے بیعت ہو کے ساڈے خاندان نو لیکاں لائیاں انہاں کیا کرم والے تسی خاندان پہ دیکھ دیو میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی غلامی دا رشتہ پہ دیکھنا تانوں خاندان دی پئی ہے امنا نال ہونے نہیں نبیڑے اتھے بھولیا تیری نہیں کسے ذات پوچھنی اتھے تولیا جانا ہے عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو کہ اے دے وچ محبت تے ہونا تے عمل کتنا ہے